واحلل عقدة من لساني يفقهوا قولي. بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. یار اندی اے بلب والا بند کم کر رہے نہیں صحیح لگتا بڑا اگوں پیدا ہے. اللہ جل شانہ دی ہر قسم دی حمد و ثنا اس دی وڈیائی کبریائی اس دی وحدانیت جو خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے مربی بھی ہے کائنات دا بے شمار انگنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا امام الحرمین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. بزرگوں دوستو عزیز بھائیو انتہائی احترامہ دے لائق ماؤں بہنوں بیٹیوں ماشاءاللہ جتنے بھی جمعے تواڈے سامنے انج لگتا ہے جویں ہر جمعہ الوداعی جمعے طرح الحمدللہ خطبے تو پہلے اللہ پاک تانوں توفیق عطا کر دیندا ہے اپنے گھر دے اندر پہنچن دی. اللہ پاک تہاڈا سب دا آنا جانا اپنی بارگاہ چ قبول فرمائے. یہ قبولیت دا وقت ہے اللہ بیماراں نوں صحت عطا فرمائے. جنہ نے بھی دعاواں واسطے کیا ہے اللہ پاک تمام بیماراں نوں صحت کاملہ عطا فرمائے. ساڈے اپائی اجاز بٹ صاحب ایڈی دوروں چل کے آندے نے اکھاں تو نبینے بندے قرآن دی محبت دے واسطے اللہ دے نبی دے فرمان دی محبت لے کے دل وچ اللہ پاک انہاں نوں بھی شفا کاملہ عطا فرمائے. اللہ انہاں نوں دیاں تمام روحانی جسمانی بیماریاں دور فرمائے. تو اللہ پاک دا انسان جتنا بھی شکریہ ادا کرے کم ہے. انسان حق ادا نہیں کر سکتا. ایک اکھ ہے نا جنہیں کو اسی سجدے کیتی پھرنے ہیں نا ایک اکھ دا بدلہ ہی نہیں ہوندا باقی نعمت گنیاں نہیں جاندیاں. جڑا 4 نمازاں پڑھ کے اسی اللہ میاں دے سان چڑھی کھڑوتے ہیں نا ایک اکھ دا بدلہ نہیں. تے اللہ پاک دے اننے احسانات نے کہ بندہ گن نہیں سکتا. اللہ اکبر. اللہ پاک شکریہ کرن دی ادا کرن دی اللہ پاک سانو توفیق عطا فرمائے. تو اج دا خطبہ جمعہ جس دا موضوع جنگ بدر ہے. اللہ اکبر. 17 رمضان المبارک نو اسلام دی پہلی جنگ عظیم ہوئی ہے جنہوں جنگ بدر کہندے نے. روزے رکھے سن تے ساڈے نالوں چوکھی اوتھے گرمی پیندی سی تے ساڈے جننے پروٹھے بھی انہاں کو نہیں سی کھادے. 4 پروٹھے کھا کے تے بلے بھی بڑا رب تے سان چڑھ چھڑیا ساہ نہیں نکلدا پیا. ہن شام تک دا تیرا ساہ مسے رواں ہونا ہے. کھجوراں تے پانی نال روزے رکھ کے تے شدت دی گرمی ادھروں اللہ نے کہہ دیتا کہ لڑنا ہے نکلو میدان سے. اللہ اکبر. ذرا قرآن دی گل ہے روایت دی نہیں گل کر رہا. توجہ میرے وال کریا جے. اے جڑی جنگ عظیم جنگ بدر ہوئی ہے نا اے جنگ بدر حقیقت دے اندر رب کہندا ہے میرا اپنا دل کردا سی میں انہاں نوں لڑانا چاہتا سا. بس رب نے قرآن چ کہا ہے میرا ارادہ سی. انہاں دے ارادے یہ ہو سکتا ہے نبی پاک دے صحابہ دے نام بن دے. رب کہندا میرا ارادہ بن گیا سی میں تاں کرائیے. اللہ اکبر. او نبی پاک دے صحابہ کرام
جڑے مکے دے اندر اینا ظلم و ستم دا شکار ہوئے نے، مکے جی بھی مارا کھا رہا ہے، اس تو بعد مکہ چھڑ کے مدینے چلے گئے۔ مکے والیاں ایڈی ات چکی سی، اوتھے گیانوں بھی سوخدہ چین تے سکون نہیں سن لین دے۔ اس دے نتیجے جنگ بدر ہوئی ہے۔ جدو کوئی بندہ آخر نو پھڑیا جاوے نا تے ات چک لوے، ات خدا دا ویر ہوندا ہے نے۔ انہاں گیا بعد لوگ کہندے سن یار ہن اتھوں مکیوں مدینے چلے گئے نے، ہن انہاں دی چونڈ چھڑ دے، انہاں نوں آرام نال رہن دے اوتھے۔ لیکن لنگ دے ٹپ دے شرارتاں منافقاں بے ایمانیاں کردے ہی رہندے سن۔ ایدگی مال تجارت دا شامل قافلہ جڑا جاندا ہے پیا، آندے سن یہ واپس آوے گا، جنی کمائی کرنی ہے نا اونی مسلماناں نوں مدینے دے اندر انہاں نوں ذبح کرن تے لا چھڈنی۔ نبی پاک دے صحابہ نے آکھیا ظہور جڑے قافلے والے کہندے نے ساڈے تے لانی، انہاں نوں راہ نہ پھڑ لئیے، پہلے انہاں دا وان وٹ لئیے پہلا۔ جڑا ساڈے کولوں شام وال جانا قافلہ تے پھر واپس آندا ہے تے اندیاں ہی سانوں دھمکیاں دیندے نے، اندے تے جنہ مال کمایا نا اسی انہاں تے ہی لانا ہے، کلاشن کوپے خرید لیاں نے، جویں بندہ کوئی اج دے دور چ کہہ دیندا ہے۔ اللہ اکبر۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ جل شانہ نے اعلان فرما دیتا ہے کہ نکلو۔ اللہ اکبر۔ تائیں دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مدینے آن تو بعد جڑیاں قرآن دی آیتاں نازل ہوئی ہیں نا، اللہ نے پہلے ہی کیا سی دا اعلان کیتا سی، نبی نو مطلع کیتا سی کہ یا ایھا النبی حرض المؤمنین علی القتال، یا ایھا النبی حرض المؤمنین علی القتال۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک فرماندے نے سونیا انہاں تانوں مدینے وی چین نال نہیں جے رہن دینا، تے تانوں انہاں دا علاج میں دسنا وا۔ حرض المؤمنین علی القتال، تسی بھی مومناں نوں لڑائی واسطے ذہنی طور تے تیار کر کے رکھنا وے، انہاں نوں جہاد تے ابھاردیاں رہنا وے، جہاد واسطے تیار رکھو کہ مومناں نوں اللہ اکبر تواڈے کم آوے گا۔ اللہ پاک فرماندے نے سونیا انہاں دا خون ٹھنڈا نہیں تسی ہون دینا، انہاں اپنے ساتھیاں صحابیاں نوں اس لڑائی واسطے ابھاردیاں رہنا وے، جے جذبہ جہاد دے فضائل دسدیاں رہنا وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ پھر وہ وقت آئی گیا نا، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدو بدر واسطے اعلان جہاد فرما دیتا، تے جدو مدینے دیاں گلیاں دے اندر آوازاں نکلیاں نے، اور نکلو اے اللہ دی راہ دے اندر جانا دین واسطے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایک بی بی اللہ دی قسم ہے، بیبیاں دے اندر بھی ایمان تے جذبہ وے، انہیں کہا میرے کو ہور تا کچھ نہیں دا، اپنے سر دی میڈی دے وال کٹ کے نبی پاک دی خدمت وچ بھیج چھڈے نے۔ حالانکہ یہ کیڑے کام آنے والی شے، لیکن جذبہ سی نا، گل دا سی محبت دی۔ او بی بی پیغام بھیج دی، اللہ دے محبوب پیغمبر جی میرا کوئی عزیز بھی کوئی نہیں، میرا ویر بھی کوئی نہیں، میرا خاوند تے بیٹا بھی جوان کوئی نہیں، لیکن دل میرا کردہ وے میں جہاد دے اندر حصہ پاواں، میرا بھی انہاں عظیم الشان بندیاں دے اندر نام لکھیا جاوے، عظیم عورتاں دے اندر نام لکھیا جاوے۔ یہ عورتاں نہیں کوئی کم آ سکتی، لیکن میری اس میڈی نو کسے گھوڑے دے غازی دے گھوڑے دی رسی نال ہی بن چھڑیا جائے، تاکہ میرا بھی جہاد والیاں دے اندر نام آ جاوے۔ اللہ
اللہ دے محبوب پیغمبر جی میرے جذبات ہے نے لیکن سورسز کو نہیں دے، اس واسطے اللہ اکبر نکے نکے بچیاں نے سنیا معوذ اور معاذ نے، او معوذ اور معاذ جڑے باہروں اعلان سن کے گھر آندے نے تے گھر اپنی والدہ نو دیکھ دے نے، والدہ زارو کتار روئی جا رہی ہے، اللہ اکبر اللہ اکبر، او 14-15 سال دے یا 12-14 سال دے اہل علم نے لکھے آوے 12-14 سال دے یا 15-16 سال دے جو بچے اللہ اکبر وہ آن کے اپنی والدہ ماجدہ دے گلے لگ کے کہندے نے ماں جی کیوں پریشان نظر آندے ہو، تے ماں کہندی وے پترو تسی نہیں سنیا اللہ دے محبوب پیغمبر نے اعلان جہاد کر دیتا ہے تے اج تہاڈا باپ بھی سر تے کوئی نہیں، تہاڈا ماموں چاچو بھی مینوں نظر نہیں آندا تے تسی چھوٹے ہو، کاش اج کوئی ہوندا تے او بھی جہاد دے اندر حصہ لیندا، ساڈی بھی اللہ پاک دنیا اور آخرت سوار دیندا۔ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، تسی نہیں سنیا؟ ہاں امی جی اسی بھی باہروں سن کے آئے ہاں۔ فرمایا پھر کہتے ہیں ماں جی اجازت دینا تہاڈا کم ہے پترو تسی تا جے چھوٹے ہوئے اس قابل نہیں، آکھیا اماں جی کوئی گل نہیں اسی چھوٹے ہاں ساڈا ایمان بڑا وڈا وے، اسی تا چھوٹے نظر آنے ساڑے سینیاں دے اندر ایمان اللہ پاک نے سانو وڈا عطا کیتا ہویا، اماں جی اجازت دینا تہاڈا کم ہے۔ اللہ اکبر اللہ اکبر، تے کافراں دے چھکے چھڑانا ساڈا کم ہے۔ پھر اوہی واقعہ اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر نے انج صفاں سدھیاں کرنیاں شروع کر دیتیاں نے، او بچے اماں کولو اجازت لے کے صفاں دے اندر کھڑے ہو رہے نے، اللہ اکبر اڈیاں چک چک کے وڈیاں بن کے وخا دے رہے پہ۔ نبی پاک کا کیا وہ سما ہوئے گا جدو حضور انج ویکھ رہا ہوندے تو بچے انج اڈیاں چک کے وڈے ہو رہے حضور بچیاں نو واپس کر دینے، مزوراں نو واپس پہ کر دینے، وڈیریاں نو واپس پہ کر دینے، تے جدوں انہاں بچیاں تے نظر نبی پاک دی پئی آکھیا تسی اجے ٹھہر جو تہاڈا ٹائم بھی آ جاوے گا، عرض کر دینے حضور ساڈی اماں تا گئی روندیاں چھڑ کے آئے ہاں، اگر واپس چلے گئے اماں ہور پریشان ہو جائے گی، جویں بھی جان دے ہو مینوں ضرور قبول کر لو۔ تو قصہ مختصر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک نو اجازت دیتی، دوجا کہندا ہے انہوں اجازت دے دیتی جے انہوں وڈا سمجھ کے میں چھوٹا ہاں میری اندی کشتی کرا لو، اگر میں انہوں ٹا لواں تے پھر مینوں اجازت ملنی چاہیے۔ نبی پاک نے اوتھے میدان دے اندر کشتی صحابہ کے اندر کشتی شروع ہوئی، کی وہ ماحول ہوئے گا تے چھوٹا پتہ ہے وڈے دے کان وچ کیڑی گل کیتی اونے، آندا وڈیا تیرے ڈگن نال تیرے ڈھہن نال میں چھوٹا وڈا بن جاواں تے تیرا کی جائے گا، تیرا بگڑنا کچھ نہیں میرا سب کچھ بن جائے گا۔ چھوٹا وڈے دے کن وچ کہندا اگر تو ٹہ جاویں اوے میری وڈا پن نہیں ہونا، پہلے تیرا ہی وڈا پن ہونا وے۔ کئی مقابلے ایسے ہوندے نے جڑے بندے ہار کے بھی جت جاندے نے، انج دے مقابلے بھی ہوندے، کئی چیزاں ہار کے جت جائیدیاں نے، تے کن وچ کہندا ہے ہار جا گر جا، گر گیا تے او جناب چھاتی تے بیٹھ گئے۔ اللہ تے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو عرض کردا وے انظر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور دیکھو نا میرے ول میں اس نو گرا لیا وے۔ اللہ تے محبوب پیغمبر نے انہاں دے جذبے ویکھ کے دوواں نو قبول فرما لیا وے۔ ہن میدان جہاد دے اندر بدر دے میدان دے اندر راتی پہنچ جاندے نے اللہ دے محبوب پیغمبر، نبی پاک دے صحابی ساتھی کنے نے 300 تے 12، 300 تے 12 پتہ لگ جاندہ ہے، نہیں اپنے سنے بھی کر لو تے تاں بھی نہیں 312
اللہ اکبر اللہ اکبر۔ 13واں تک گھر بیٹھا سی نبی پاک دا جوائی عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ حضور نے فرمایا اے عثمان اسی میدان جہاد دے اندر جا رہے ہیں، اگر اللہ نے کامیابیاں عطا کر دیاں میں تینوں برابر دا شریک سمجھاں گا۔ اللہ عثمان دی ہے بھی عظمت ہے نا۔ میں اج پیا کہنا 12 بندے کہندے نے 13 عثمان نو وچ رکھو مولوی جی، اس واسطے وہ گھر بیٹھا وے لیکن گنے 13 ہی گئے نے، اس واسطے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی عثمان تو میری بیٹی رقیہ دی تیمارداری کر، علاج معالجہ کرا، اگر اللہ نے کامیابیاں تا کی دیاں میں تینوں برابر دا شریک سمجھاں گا۔ اے عثمان تیریاں عظمتاں تو قربان جاواں، تو گھر بیٹھا ہوویں تینوں اللہ دا نبی برابر دا شریک سمجھدا وے۔ اللہ تو 313 ہاں جی ماشاءاللہ اکرم کھوکھر صاحب مسجد تشریف لائے نے، دعا کرو اللہ انہوں کو قبول فرمائے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ 313 میرے جڑے صحابی نے میرے ول ویکھو جڑا تقریر پیا کرنا، اکرم کھوکھر نے تا نہیں تقریر کرنی، اللہ پاک دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا وے۔ اللہ اکبر۔ حضور فرماتے نے میرے مٹھی پر 313 تے ادھر ہزاراں دا لشکر ہے، ادھر 313 نے ہن کی کریے، رات ہوئی ہے، حضور فرماندے نے صحابہ آرام کر لو سو جاؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ستے پہنے۔ اللہ اکبر دے اللہ دے محبوب پیغمبر دے ابو بکر صدیق میں صدقے دے قربان جاواں، رات نو اللہ دے سامنے آہوزاریاں کر رہے نے اور اللہ دا قرآن اعلان کر رہا وے۔ اللہ دے محبوب پیغمبر اپنے رب نال پہ گلاں کر دے نے تے کی کہندے نے اذ تستغیثون ربکم انی ممدکم بألف من الملائکہ مردفین اذ تستغیثون ربکم، جدوں اللہ دے محبوب پیغمبر پہ اپیلاں کر دے سن سارے سجدے رکھ کے کی اپیل کر دے نے اللہ سونیا ساڑھے کول دا 2-4 گھوڑے نے، اللہ 2 گھوڑے 2 ٹوٹ نے، تھوڑیاں جے تناب تیر کمان نے، اللہ دے محبوب پیغمبر رب نال پہ گلاں کر دے نے تے 313 تھوڑی جی تعداد ہے لیکن ہے میری زندگی دا عظیم سرمایہ ہے 313 نے، یہ میری 13 سالاں دی کمائی ہے۔ اللہ سونیا میں 13 سالاں دی کمائی لے کے اس مقام بدر تے حاضر ہو گیا ماں، اگر آج اے مارے گا تے پھر تیرا نام لیوا کونی بچے گا؟ اگر آج انہاں نے شکست کھا لی تے جویں اے تیریاں خالص عبادتاں کر دینے، اللہ سونیا تیری خالص عبادت کرن والا روئے زمین تے نہیں رہ گا۔ اللہ اذ تستغیثون ربکم، اللہ دے نبی نے التجا کی دیئے انی ممدکم، اللہ پاک فرماندے نے میں اپنے نبی دی دعا نو قبول کر کے کی کیتا وے۔ اللہ اکبر انی ممدکم بألف من الملائکۃ مردفین، میں آسمان تو فرشتیاں دیاں لینا زمین وال بھیج دیاں نے۔ اللہ ایسی دعا فرمائی اذ تستغیثون ربکم، رات بھی دعا کر دے رہنے۔ اللہ دن ہوئی ہے جدو میدان جہاد گرم ہون لگا ہے مقام بدر تے نبی پاک سویرے سویرے ہی اٹھ کے کی فرماندے نے توجہ کریا جے میری گل والا، جدو دن چڑھیا لڑائی شروع ہون لگی ہے، اللہ اکبر، حضور نبی پاک نے چھڑی لے کے اپنے ہاتھ وچ پہلے نشان دے پہ فرماندے نے، حضور فرماندے نے اتبا ایتھے تڑپ تڑپ کے مرے گا،
شیبہ ایتھے مرے گا، اللہ ولید ایتھے مرے گا، ابو جہل انج کر کے ایتھے مرے گا۔ ایسا صحابہ کہندے نے اللہ دی قسم ہے جتھے جتھے نبی پاک نے نا انج اشارہ کیتا سی ایک انچی بھی اگے پیچھے جی نہیں ہوئے سا۔ ہاں اللہ دے محبوب پیغمبر دا معجزہ ہے، اللہ دے محبوب پیغمبر دی عظمت ہے، اللہ نے دسیا تے پیغمبر نے اعلان فرمایا ہے۔ اللہ اکبر۔ ان ہوا الا وحی یوحا، حضور فرماتے ہیں فلانا ایتھے مر جائے گا، فلانا انج ہو جائے گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ لڑائی شروع ہون لگی ہے، صبح دن چڑھ گیا وے تے اللہ دا قرآن دسدا وے انہاں مکے والیاں نے آ کے پتھریلے علاقے تے قبضہ پہلے کر لیا وے تے ریتلا علاقہ صحابہ دے حصے آیا وے۔ اے کہندے نے ساڈے دا پیر پہ پھسل دے نے تے انہاں دے قدم بڑے مضبوط نے۔ اللہ دا قرآن بھی دسدا اللہ اکبر اللہ اکبر۔ اللہ فرماندے نے اپنے جانے انہاں بڑیاں چلاکیاں تے بڑیاں ہوشیاریاں نال کم کیتا، پتھریلے علاقے تے آپ کھڑو گئے نے، صحابہ دے حصے جڑا علاقہ آیا وے جیڑی سیڈ آئی ہے اور ریتلی زمین ہے۔ اللہ پاک کی فرماندے نے، اللہ فرماندے نے وما جعلہ اللہ الا بشرا وَلِتَطْمَئِنَّ بِهِ قُلُوبُكُمْ وَمَا النَّصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ اللہ فرماتے ہیں میں خوشخبری دے دیتی اپنے محبوب پیغمبر صحابہ اپنے نبی دے صحابہ نو، نبی دیاں جان سارا نو تے کیتا کیے اللہ دی مدد انج کر کے آندی جے اِذْ يُغَشِّيكُمُ النُّعَاسَ أَمَنَةً مِّنْهُ وَيُنَزِّلُ عَلَيْكُمْ مِنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُمْ بِهِ وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَىٰ قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ۔ اللہ فرماتے ہیں میں پھر کی کیتا آسمان تو بارش برسا دیتی وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُم بِهِ وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ۔ اس بارش نال کی فائدہ ہویا؟ نالے تا شیطان کولوں میں اپنے نبی دے صحابہ نو بچا کے رکھیا وے، نالے انہاں دے دلاں نو میں مطمئن کر دیتا۔ اللہ اکبر۔ کہ دل دے اندر اے نہ خیال کریا جے اسی تھوڑے ہاں تے او بہتے نے، بلکہ قرآن دے اندر اللہ پاک نے ایک مقام تے فرمایا وے کہ اللہ فرما دے نے ہے اے تھوڑے سن تے میں انہاں نو بہتے وکھاندا سا، او بہتے سن تے میں نبی دے صحابہ نو تھوڑے کر کے وکھاندا سا۔ اللہ اکبر۔ تاکہ انہاں دے حوصلے ودن۔ اللہ اکبر۔ فرمایا وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُم بِهِ، میں آسمان تو بارش برسا دیتی ہے نہ جدوں تے کی بنیا میں پکی زمین تلکنی ہو گئی ہے تے ریتلی نو مضبوط کر چھڑیا ہے۔ میں اپنے نبی دے یاراں دے دل بھی مضبوط کیتے نے تے وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ تے انہاں دے قدماں نو بھی مضبوط کر چھڑیا ہے۔ ہن مقابلے واسطے تین بندے ادھروں آ رہے نے، ادھروں عتبہ آ رہا وے، ولید آ رہا وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تین بندے ادھروں تے تین ادھروں نے، ادھروں نبی پاک نے پہلے تین انصاری بھیجے۔ اللہ انصاری بڑے نیکوکار بندے بھیجے، جدوں لڑن واسطے سامنے گئے نا
تو کہتے ہیں واپس ٹر جاؤ، چپ کر کے واپس ٹر جاؤ۔ وہ آن کے عرض کرتے ہیں حضور کی گل ہے؟ وہ کہتے ہیں واپس چلے جاؤ، اسی نہیں تواڈے نال لڑنا۔ نبی پاک فرماندے تھے کہدے واسطے آئے جے؟ تیاری فل ہو گئی، لڑن واسطے ہی آئے جے؟ انہاں کہا لڑنا ہے وے تے انہاں ماڑیاں مسکیناں کمیاں نال نہیں لڑنا، کوئی خاندانی نسلی بندے ساڈے نال دے لیاؤ پھر لڑاں گے۔ بلے بلے بلے، نسلاں دے بول واقعی ہوندے نے۔ انہاں کہا انہاں واپس لے جاؤ آ مسکیناں نو، نیک بڑے نے لیکن کوئی ہاشمی خاندان دے لیاؤ نا۔ حضور نے فرمایا یہ گل ہے، کوئی گل نہیں، میرے کول کیڑا وہ نہیں ہے۔ حضور فرماندے نے حمزہ کھڑا ہو جا، علی کھڑا ہو جا، عبیدہ کھڑا ہو جا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو چچے حمزہ نو کھڑا کیتا تے حمزہ نے آواز ماری نا، آکھیا آ وارا کھاندا جے؟ کہن لگے بالکل ٹھیک ہے۔ حضرت علی کہندے نے ابو طالب دا منڈا ٹھیک ہے، تواڈے لئی ٹھوتر رہ گا تانوں؟ کہندے نے بالکل ٹھیک ہے، بڑے خوش ہو گئے۔ ہن سواد آیا نا گل دا، اللہ اکبر۔ تے ایویں منٹاں سیکنڈاں دے اندر لڑائی شروع ہوئی ہے۔ حضرت حمزہ نے عتبہ نو جناب جہنم رسید کر دیتا وے، ولید نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر جہنم رسید کر دیتا وے۔ اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے منٹ میل کر کے انہوں دے وار ڈک کے، بلکہ علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق آندا وے انہوں دی بڑی خصوصیت سی۔ وہ کہندے سن ایک واری تو وار کر لے، جدو تیرا منخ ماریا جائے گا تینوں دس کے پھر میں وار کراں گا۔ بلے بلے بھائی، سواد آ گیا نا گل دا۔ آکھیا کوئی خواہش ہے ہی؟ انہوں نے کہا نہیں۔ حضرت علی فرماندے نے میری خواہش ہے وے کہ تو پہلے میرے دے وار کرے، جدو تیرا منخ ماریا جائے تو پھر میری واری ہے۔ انہیں پہلا وار کیتا وے، علی نے زرہ نال روکے آوے، پھر وار کیتا، پھر روکے آوے، پھر ان دی زرہ نو روکے ایک کوئی وار کیتا وے تے جسم دے دو حصے کر کے رکھ چڑے۔ اللہ ایویں نہیں سی تو ماں پہ گیا خیبر تو بعد علی نو ویکے تے آئیے کڈا کو پہلوانے، کڈا کو اندے جس زور ہے، او سکے ٹکر پہ چبنا پانی چ ڈبو ڈبو کے تے جی ویکھن واسطے آئے دوروں کی تے کہنے لگے تسی علی ہو فاتح خیبر تہاڈا نا ہے؟ کہنے لگے میں ہی ہاں۔ تو اتھے پھر زور کتھوں آ جاندہ ہے طاقت؟ فرمایا ہے میں اپنی طاقت کے مطابق کام کر رہا، اتھے طاقت منو او اللہ پاک عطا کردا۔ اللہ دی راہ دے اندر جدو میں جہاد کرنا میرا رب مینوں طاقت ہمت عطا کردا ہے۔ اللہ اکبر۔ تے حضرت علی امیر حمزہ نے دونوں نو جہنم رسید کر کے پھر تیسرے وال ہوئے نے، لیکن تیسرے نے حضرت عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ دی لت تے وار کیتا وے، نبی پاک دے صحابی دی لت تے زخم آ گیا وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے عبیدہ کی کہندے نے یا رسول اللہ ویکھیا جے نا ہن میں کدھر جاواں گا، جنت نو ہی جاواں گا نا؟ حضور فرماندے نا عبیدہ اللہ تینوں جنت ضرور عطا کرے گا۔ تے جدوں وڈے وڈے عتبہ ولید جیسے چودھری مارے گئے، او حیران پریشان ہو گئے، ششدر متحیر ہو گئے، بھگدڑ مچ گئی، انہاں دیاں پھپھریاں کمب گئیاں نے۔ کہندے نے او کی بنیا، ساڈے دوویں تینے بندے مارے گئے نے، اسی تاں پہلے حقے ہی مارے گئے واں، مگروں رولا پینا شروع ہو گیا، واہ ویلا پہ کردے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے نبی پاک دعاواں کر رہے نے، صحابہ لڑ رہے نے۔ اللہ دا قرآن کہندا ہے بے الف من الملائکۃ مردفین وما جعلہ اللہ الا
بشرا۔ اللہ فرماندے نے میرے نبی نے میرے کولوں جدوں منگیا ہے نا، التجا کیتی ہے، میں اسمان تو فرشتے بھی نازل کیتے نے۔ صحابہ کہندے نے اسی انج کر کے تلوار چکدے ساں، بندہ پہلے ہی دڑ کر کے ڈگا ہوندا سی۔ اللہ دے فرشتے انہاں 313 دے نال آ کے لڑ رہے نے، اللہ اکبر، انہاں 313 دے وچ کھڑو کے لڑ رہے نے۔ اللہ دے محبوب پیغمبر صرف اپنے رب کولوں ہی سر سجدے رکھ کے دعاواں کر رہے نے۔ تے میں پڑھ رہا سا ابو بکر صدیق کی کہندے نے حضور ہن سر چک لو، اینا ترلا ماریا جے لگدا ہے رب دی مدد آ جاوے گی، اللہ ضرور مدد کرے گا۔ اللہ کا ابو بکر نو نبی پاک تے اتنا ترس آیا ہے، اس رب نو کنا ترس آیا ہوئے گا۔ اللہ جدو پگتڑ مچ گئی ہے نا تے اللہ پاک نے کی فرمایا سونیا سر سجدیوں چوک نظر ہونا، یا اللہ کی کراں؟ فرمایا انج کر کے ہن کینکریاں پھڑ لیا، ہن آپو اپنی پہ گئی ہے، ہن پگتڑ مچ گئی ہے، اللہ گمسان دی جنگ لگ گئی ہے، سارے ایک دوجے نو قتل و غارت دے اندر مصروف نے، مار تاڑ شروع ہو گئی ہے۔ اے محبوب پیغمبرو ارفع راسک یا محمد، سونیا ہن سر چکو تے سر چک کے ایک مٹھی لے لو تے انج کر کے نوال سٹ دے وہ ایک مٹھی کنکریاں دی، ایویں کمبلا نہ ہویا کر، میں بھی بندہ تے نبی بھی بندہ، میں بھی بشر تے نبی بھی بشر، ایویں کمبلیاں گلاں نہ کریا کر، لیکن فرق بڑا ہے، یہ تو تیری گل ٹھیک ہے، لیکن فرق کنا ہی انج کر کے ایک مٹھی سٹیے، اللہ پاک نے سارے آندیاں تباہی تے بربادی دا سبب بنا دیتیاں تے رب نے کی کیا؟ فرمایا وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى۔ اے سونیا اے تو نہیں سٹیاں، اے تیرے ہاتھ نہیں سن، رب کہندا میرے ہاتھ سن۔ تینوں کہندا ہے مینوں کہندا ہے اللہ کہندا وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ، تواڈے ہاتھ نہیں سن جنہاں نال کینکریاں سٹیاں جے، وَلَكِنَّ اللَّهَ رَمَى، سونیا تا میرے ہاتھ سن۔ نبی دے ہتھاں نو اللہ اپنے ہاتھ پہ کہندا جے۔ او محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک نے انج کامیابیاں عطا کیتیاں نے، انج کامیابیاں عطا کیتیاں نے۔ اور نکے نکے جڑے دو بچے کھڑوتے نے، حضرت عبد الرحمن بن عوف کہندے نے جدو میں ویکھیا او بچے منو پگتڑ وچ کہندے نے بے او ابو جال کتے دا؟ میں کہیا پترو تہاڈا اودے نال کی جوڑ ہے؟ آکھیا چاچا جلدی دس دینا۔ عبد الرحمن بن عوف کہندے نے میں اشارہ کر کے آکھیا جڑا بہتا شور پیا کردا ہے ابو جہل ہے، او یک بار چھالاں مار دے ہوئے انہاں دے پہلے گھوڑے دیاں لتاں وڈ دے نے، زمین تے ڈگدا وے، گردن اتار دیندے نے، اللہ اکبر، جہنم رسید کر دیندے نے، اللہ اکبر۔ نالے او کی کہندے نے اس واسطے دس دیو سانو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے وہ گالیاں دیتا ہے محبوب باری کو، آندھنے اسی قسم کھا کے آئے ہوئے ہاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے نکے نکے نوجوان نے، اے چڑھ دیاں جوانیاں 12-14 سال دے بچے، انہاں جذبہ دے نہیں کرنٹے، اللہ پاک نے انہاں دے جذبے نو ویکھ کے انہاں نو طاقتاں تے ہمتاں بھی عطا کر دیتی ہیں۔ کی ہویا پھر؟ اوتھے ہی مرے نہیں، پھر 70 مارے گئے، 70 قیدی بنا لے۔ اور میں تے تیاری کر دیا سوچ رہا سا کو کافروں دے مسلمانوں دے درمیان لڑائی سی، نہیں، ایک کافروں دے مسلمانوں دی لڑائی کلی نہیں سہی،
یہ تو भरा दी भरा नाल लड़ाई सी, ये तो पुत्र दी प्यो नाल लड़ाई सी, मामे दी भांजे नाल लड़ाई सी। अल्लाह एवें नहीं मदद करदा। आ देखना जदों जंग खत्म होई है, इस्लाम दोवां ने कबूल कर लिया वे, ते बेटा कहंदा अबू जी मकामे बदर ते तुसी 2 दफा मेरी तलवार दी जद थले आए साजे, मैं तुहानू अबू समझ के माफ कर देंदा सा। ते बाप ने की अगो आखिया वे, कहंदा बाप कहंदा बेटा गल सुन ले, तू तां मैनू अबू समझ के माफ कर देंदा सा, लेकिन पुत्रा च होर गल्लां ने। अगर तू उस मैदान च मेरी तलवार दी जद थले आ जांदा, तेनू मैं मुहम्मद दा दुश्मन समझ के मिनटों पहले जहन्नम रसीद कर देता। ऐसा ही असल लड़ाई, ऐ लड़ाई वेख के फरिश्ते आए सन कि ये तां जिहड़े मेरे नहीं अपने भी नहीं समझते उन्होंने। खाली मुसलमान ते काफर दी लड़ाई नहीं सी, अद्धे साक उधर सन अद्धे उधर सन। अपनियां नू दीन दी खातर मारना बड़ा औखा है। अपनियां नू तो बंदा थाने नहीं झट जान देंदा, भावें अपना झूठा होवे ते अपने बंदे नू कतल कर देना। आख्या ना, ता हजरत उमर रजी अल्लाह तआला ने फरमाया सी ना, जदों 70 ले आंदे ना कैदी बना के, अल्लाह जिहड़े कैदी 70 बन के आए ने, मैं पढ़ रहा सा रात नूं इंज करके रस्सियां दे नाल झगड़े होए ने, ते उन्हां 17 दे अंदर मेरे नबी दा दमाद भी है अबू लास, उन्हां 17 दे अंदर मेरे नबी दा चाचा अब्बास भी है। रात नूं रस्सियां दे नाल झगड़ के सामने रखे हुए ने, ते चचा बार बार चचा अब्बास दी आवाज़ां नबी पाक तक आ रही ने। चचा सी अल्लाह एक सहाबी बयान करदा वे, कहंदा लोगो तवज्जो नाल गल सुनिया जे, कहंदा मैं नबी पाक नूं देखिया रात नूं करवटां ही बदली जांदे ने, कदे अल्लाह दे पैगंबर सज्जे हुंदे ने कदे खब्बे हुंदे ने। मैं जाके अर्ज कीता सुने महबूब पैगंबर सौंदे क्यों नहीं पिया जा, आराम क्यों नहीं जे कर रहा है? ते कहंदे ने मेरे सहाबी मैनू मेरे चाचे दियां सिसकियां सौण दी, मेरा चाचा सिसकियां लै रहा वे, अल्लाह अकबर, मेरा दमाद भी विच सिसकियां लै रहा वे, ये मेरी बेटी दा खामद, अल्लाह अकबर, मेरा जवाई भी सिसकियां लै रहा वे। लेकिन है अल्लाह दियां मंजूरियां ने, ये उधरों आए ने कुफार दी तरफों आए ने, लेकिन है तो मेरा खूनी रिश्ता है, मेरा चाचा वे, मेरी बेटी दा खामद है, इन्हां नाल मुहब्बत दा एक फितरती मुहब्बत हुंदी है। हजूर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां अखां दे अंदरों आंसू आ जाते ने, ते अर्ज करते ने ऐ मेरे सहाबा कोई गल नहीं, इन्हां दे नाल इसे तरह बराबर दा ही सलूक किया जाएगा। सहाबी अर्ज करदा सोहणिया अगर तुसी चाहते हो तो मिनटों पहले उन्हां दियां दोवां दियां बावां खोल देने आ, उन्हां नूं आज़ाद कर देने आ। अल्लाह अकबर। हजूर फरमांदे ने नहीं हो मेरे सहाबा, मैं ही तां मसावात कायम करने वास्ते आया वां। अल्लाह पाक ने मेनू अल्लाह अकबर इस ड्यूटी दे अंदर भेजे आवे, लोगों नू बराबरी मसावात दा सबक देने वास्ते आया वां। ऐसी हरगिज बात नहीं करनी। अल्लाह अकबर। ते जे किसे नू थोड़ी जी नरमी देनी है तो फिर सारिया कैदियां नू नरमी दे देनी, या सारिया नू नरमी मिलेगी। मेरे चाचे नू भी नरमी दे दियो, दमाद नू भी ते दूसरिया नू भी। है तो रकीकुल कलम महबूब पैगंबर सन, ओ महबूब पैगंबर जेड़ा लोगों का दुख नहीं सन देख सकते, ते सके चाचे की हालत से। अल्लाह अकबर अल्लाह अकबर। ते तां ही तो मैं कहना जदों 70 आए थे नबी पाक ने मशवरा लिया वे, हजूर फरमाते ने अबू बकर उमर उस्मान दसो इन्हों छड़िए के कतल करिए, इन्हों को पैसे लैके छड़ दईए, जंगो जदल का समान खरीद लवांगे। अल्लाह अकबर। सारे सहाबा कहते ने हजूर फिदिया लैके छड़ देवो, जजिया लैके छड़ देवो। अल्लाह अकबर। लेकिन हजरत उमर दियां अजमतों तो मैं कुर्बान जावा। हजरत उमर फरमाते ने हजूर मेरा दिल करदा वे इन्हां दियां गर्दनां तन तो जुदा कर दईए,
بھاویں ساڈے لگدے لانے نے بھاویں جو مرضی نے جدو اسی انہاں نو ذبح کر دیواں گے آسمان والا رب ویکھ کے خوش ہو جائے گا جڑے میرے نہیں وہ انہاں دے بھی کچھ نہیں لگدے اللہ فرماندے نے مینوں اے گل عمر دی بڑی چنگی لگی اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے اندر ایمان دے جذبہ تے پھر کامیابیاں ہوندیاں کیوں نہ اللہ فرماندے نے میں آپ جو یہ کامیابی دوانا چاہتا سا کی کرنا چاہتا سا فرمایا یرید اللہ ان یحق الحق ویبطل الباطل ولو کرہ الکافرون ولو کرہ المجرمون اللہ فرماندے نے میں کافران دی جڑی کٹنا چاہتا سا حق تے باطل دا میں فرق کرنا چاہتا سا پھر میں کیویں لڑایا انہاں نو اذ یوحی ربک انی اذ یوحی ربک الی الملائکۃ انی اللہ آپ کہندے نے میرے نبی دیو یارو لڑو اے او میرے فرشتیو لڑو میں تواڈے نال انی معکم او فرشتیو تسی بھی جا کے لڑو تے میں بھی تواڈے نال ہاں تے کی فرمایا وے اللہ فثبت الذین آمنوا سألقی فی قلوب الذین کفروا الرعب اللہ فرماندے نے میں پھر انہاں دا روب تے دبدبا انہاں دے دلاں وچ پا دیتا یرک گئے انہاں دے پیر اکھڑ گئے پھر کی کرتا سا اللہ فرماندے نے فضربو اللہ اینج لگدا جی میں اللہ جی میں کوئی بندہ بندے دے کول کھڑوتا ہوئے تے کہندا ہے فضربو فوق الاناق فضربو مارو انہاں مارو بے ایماناں نو وضربو منہم کل بنان مارو انہاں دیاں گردناں جڑیاں آکڑیاں نے انہاں دیاں توڑاں دے شریعے دورے کر دے وہ فضربو فوق الاناق انہاں دیاں گردناں تے مارو وضربو منہم کل بنان انہاں دیاں پوریاں تے مارو انہاں جناب کونیاں تے جوڑاں تے مارو اللہ اے لفظ قرآن چ اللہ نے کیا ہے کہ مارنا کتھے وَضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ اوتھے مارو جتھے انہوں بڑی تکلیف ہوئے انہوں نے بڑا اک چکے جات چکی ہوئی سی مکے دے اندر بھی مسلمانوں تنگ کر دے رہا ہے مدینے دی بھی نہیں رہن پہ دیں دے شرارتاں تو بعد نہیں آندے تے اللہ پاک فرماندے نے میرا وعدہ ایسی دا وَالَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ سونے محبوب پیغمبر میں تانوں کامیابیاں عطا کراں گا جیڑا مشن تانوں دے کے بھیجیا وے اینوں ساریاں تے کامیاب تے غالب کر دیواں گا اللہ پاک نے اپنا وعدہ پورا کر دیتا اللہ پاک سانو بھی اپنے خالق اور مالک نال کیتے ہوئے وعدے پورے کرن دی اللہ توفیق عطا فرمائے آج بھی کوئی بندہ بھی جو اللہ نال وعدہ کیتا سو کہ یا اللہ میں تیرا بندہ تے تو میرا خالق ہے مینوں تو عبادت لی پیدا کیتا ہے تے باقی سارا کچھ تو عطا کرنا ہے اسی بھی اللہ دی عبادت دے اندر اللہ دے سامنے صرف سجدہ ریز ہو جائیے اللہ دی رضا ساڑے دل و دماغ دے اندر آ جاوے اللہ پاک دنیا بھی ساڑی سوار دے گا تے آخرت بھی سوار دے گا وآخر دعوانا ان الحمدللہ رب